آئیے ذرا غور کیجئے، اللہ پاک نے اس رکوع دے اندر اپنے متقی لوگاں دیاں، اپنے پرہیزگار لوگاں دیاں، جڑے لوگ اپنے رب کو ڈردے نے، اپنے مالک کو ڈردے نے، اپنے رازق کو ڈردے نے، انہاں دیاں کچھ نشانیاں بیان کر دتیاں نے۔ فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم آئیے ذرا غور کیجئے، اللہ پاک نے اپنی پاک کلام قرآن دے اندر اپنے پرہیزگار بندیاں دیاں کچھ نشانیاں بیان کیتیاں نے، کچھ انہاں دے طور طریقے سانوں دسے نے۔ فرمایا الذین یؤمنون بالغیب، انہاں دی پہلی نشانی ہے کہ اپنے مالک تے ایمان رکھ دے نے، اپنے رازق تے ایمان رکھ دے نے، انہاں دا ایمان ہے، انہاں دا یقین کامل ہے کہ سانوں رزق دینے والا اللہ ہے، اسی اکو اللہ دی عبادت کرنی ہے۔ اگر تیاں دینے والا تے ساڈا رب اللہ ہے، اگر پتر دینے والا تے ساڈا رب اللہ ہے، اے اللہ تے ایمان رکھ دینے۔ انہاں دی دوسری نشانی کی ہے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، اور ایک انہاں دی ہور نشانی ہے اے غیب تے ایمان رکھ دے نے، انہاں دا غیب دے اُتے یقین ہے، انہاں نے رب دیاں فرشتیاں نوں نہیں ویکھیا، انہاں نے اپنے رب نوں نہیں ویکھیا، انہاں دا پھر بھی یقین ہے کہ ساڈا مالک آسماناں تے بیٹھا ہے۔ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اور نماز قائم کرتے نے، اور نماز پڑھیا کرتے نے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اور آخرت دے اُتے بھی یقین رکھن والے نے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اور اس رزق وچوں خرچ کردے نے، جیڑا رزق اللہ پاک نے انہاں نوں دتا ہے، اے رب دے دتے ہوئے چوں اپنے انساناں دے اندر وڑدے نے، انساناں دے اندر وڑدے نے، اہل محلہ دے اندر مال تقسیم کریا کردے نے۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون، اور آخرت دے اُتے یقین رکھنے والے نے، انہاں دا یقین ہے کہ ایک دن رب دی قیامت قائم ہو جانی ہے، ایک دن اللہ پاک نے ترازو لگا دینا ہے، ساڈیاں نیکیاں دا وزن کیتا جائے گا، سانوں نیکیاں دا بدلہ دے دتا جائے گا۔ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ فرمایا ایہی لوگ کامیاب ہونے والے نے، ایہی لوگ آخرت دے اندر کامیابیاں پان گے، ایہی لوگ رب دی جنت دے مہمان بنن گے، ایہی لوگاں نوں اللہ پاک نے دنیا دے اندر ہدایت دتی سی۔